بابا نواب دین کہہ لگا جدو تم مرن لگا تینوں سو محمد دی زلفان دی قسم دی جاندی وری دس جا کتھے گیا سیا تے غازی لمبین فرمان لگے پھر تینوں بھی اسے محمد دی قسم میرے مرن تو پہلے کسی نو دسی نا۔ بابا نواب دین کہندے غازی نے میں نو دسیا کہ بابا جدو رات دے 2 بجے نا تے اچانک میں نو خیال آیا کملی والے آ کسی عمرہ کرنا ہونا تینوں مل جانا ہے، کسی حج دے بہانے ہونا مل جانا ہے تے میں تے ٹر چلے میں تے مڑ آنا ہی کوئی نہیں تے میں کہ آواں ہوں تے آخری رات تے آخری سانے زندگی دے تے میں مدینے والا منہ کر کے عرض کی تھی مدینے والے میں نہیں آ سکتا پر تو تے آ سکنا ہے نا تے جاندی باری دید ہی کرا دے۔ غازی کہندا میں مدینے والا منہ کر لیا تے غازی کہندا میں وعدے کے آکھیا یاد تیری دا میں دیوان پالیا اے یاد تیری دا میں دیوان پالیا یاد تیری دام دیوان پالیا ہنیا بھی جاؤ بلین زلفان